عزیزانِ محترم، مائی نے حضور دا دامن پکڑ لیا، ہتھ پھڑ لیا۔ مائی گلاں کرن لگ پئی اے۔ اودوں گرمی دا موسم اے سرکار، تے دھوپ دا اثر پڑ رہیا اے۔ اوس دن جناب عمر بن خطاب نال آئے۔ اس دن حضرت عمر نال آئے، جدوں سرکار اس مائی دے سرکار نال چل رہے سن۔ اوہ مائی نے پھڑ لیا تے حضور نوں گلاں سنان لگ پئی۔ سوہنیا میری فلانی گل، سوہنیا میری فلانی گل۔ تہانوں پتہ اے مائیاں دیاں گلاں مڑ مکدیاں ہی نہیں۔ مائی بھاویں مدینے دی ہووے تے بھاویں سکھے کیاں دی ہووے، مائی مائی ہوندی، گلاں انہاں دیاں نہیں مکدیاں۔ حضرات ذی وقار، مائی گلاں کردی رہی، حضور سندے رہے، پسینہ وگدا رہیا۔ بڑا وقت بیت گیا، مائی نے اپنی مرضی نال حضور دا ہتھ چھوڑیا، سرکار ٹر پئے۔ کیونکہ حضور دی شمائل وچ ایہہ موجود ہے کہ حضور کسے کولوں ہتھ نہ چھڑاندے۔ نہ آپ نوں مسئلے دی سمجھ آئی کہ نہ آئی؟ جس بندے وی حضور دا ہتھ پھڑ لیا ہے نا، حضور نہیں چھڑایا، جدوں اس چھڈیا ہے تے اپنی مرضی نال چھڈیا۔ ایہہ انہاں کو لکھیا ہے، میں کوئی دا تجزیہ ایہہ اپنی مرضی نال کیتا ہے، خیال نال کیتا ہے کہ حضور فیر اس توں ہی نہیں چھڑاندے ہونے بھئی جے میں چھڑا لیا۔ ہاں، اگر میں کسے کولوں ہتھ چھڑا لیا تے فیر انہاں نوں پھڑائے گا کون؟ حضرات ذی وقار، میرے حضور نے ہتھ نہیں چھڑایا، اپنی مرضی نال جدوں مائی نے ہتھ چھوڑیا، اس ویلے عمر پاک نے عرض کیتی، یا رسول اللہ، پورے مدینے وچ اس مائی دی گل کوئی نہیں سندا۔ پورے مدینے چ ایہدی گل کوئی نہیں سندا۔ سرکار، آپ اتنی دیر گرمی چ کھڑے رہے ہو۔ حضور فرماندے نے، عمر پیارے، ہور تے ایہدی سندا کوئی نہیں، جے میں وی نہ سناں تے کنوں سنائے گی؟ ہائے ہائے، بھائی صاحب، اتنی وڈی ہستی، انہاں دے اندر تکبر نہیں سی۔